بار محمد و آل محمد بلند تر صلوات. من کی جاگیر پہ ہی کان کا پہرا کر دے، من کی جاگیر پہ ہی کان کا پہرا کر دے، بہرے عرفانِ ولا اور بھی گہرا کر دے. تو نے دی ہے نا علی بولنے والی یہ زبان، جو علی سن نہیں سکتے انہیں بہرا کر دے. نعرہ حیدری. اب آپ کے سامنے ذاکر اہل بیت سید ارباب الحسن بخاری آپ خوشاب خطاب فرمائیں گے. جی التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجات ابن الحسن صلوات و کا علیہ والا و بائی فی آدھ سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و اینا حتی تسکنہو ارزکاتم و تمتیہو فیا و طویلا. یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد، واجل فرج آل محمد. بنا وجود کے جو سر کلام کرتا ہے. سلامت رو بھی عباد شاد رو. حکم مرشدہ دا بھائیہ دا تعمیل مقصد چار سے تو دو آغاز کر دیں ہیں جی، کہ ذاکر میری لفظیں دیئے اور ملک دے ذاکر میں حکیر دے لکھے قصیدے پڑھ دینے. میں کہا بابا جی بنا وجود کے جو سر کلام کرتا ہے، بغیر وجود دے جڑا سر بولے اس سر دمیار کے وے سر چڑھنا نیازی حسین. بنا وجود کے جو سر کلام کرتا ہے، پھر سنو، بنا وجود کے جو سر کلام کرتا ہے پھر اس کلام کو اللہ سلام کرتا ہے. چاہ دے بھائی علی اللہ جدہ ہاتھ نہ لے ہو چاہ دے بھائی. سبحان اللہ. بنا وجود کے جو سر کلام کرتا ہے پھر اس کلام پہ اللہ سلام کرتا ہے. جہان بھائی کے یزیدوں کا ہر زمانے میں فقط حسین ہی جینا حرام کرتا. سبحان اللہ. ہاتھ وسن، ہاتھ وسن، ہاتھ تجھے کرو آئے بادشاہ علی مالک راضی ہوئے. جہان بھر کے یزیدوں کا ہر زمانے میں فقط حسین ہی جینا حرام کرتا ہے. تو اڑی رنیت راض و من عباد و شاد رو. کوشش کرو جتنا بادشاہ حسین دا میار بلند ہے اتنی بلند سلوات سارے حضرات پڑھ لو. اللہ امان نعرہ تکبیر خالق دنا اچھے آواز نلچو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت سارے بولو. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری ہاں تجھے بولو حیدری یا علی بادشاہ علی حسین مولا مدد حسینیت سارے بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مرد آباد پاک سیدات رسین دے دشمنات لانت خاتون جنت بی بی دے قاتلات لانت بے شمار سلوات سارے مل کے با آواز بلند پڑھو. اللہم صلی اللہ اجادی نوکری دغاز کریے جی. آل محمد ذکر چودند دربار علماء لشین شادہ پہرا بانی دی اسینا لازر ہویاں کوئی ذاکری دعویٰ ہے ہی نہیں. گھارے میرا نارن سیدان بڑے بھائی نے بھی راتف شاہ جینا دا حکم آئی اگے بھی ڈھیر سر یہ ڈیوٹیاں نے تے اتھے بھی انشاءاللہ مکمل نوکری جناب دے سامنے. کیونکہ عالم محمد ذکر ہے سہے بادشاہ خود فرمین دن کہ اے مسلمان اے کلمہ پڑھن اللہ اے سانو منن اللہ
ساڈے ذکر چ بول تاکہ پہچانیا جا پہچان ہے نا علی والے دی ذکر ہی بولنا آل محمد دا ذکر اللہ دا ذکر ہے اور کم لوگ نے جنہاں نوں اے ذکر نصیب ہے مخصوص لوگ نے بابا جی چنے ہوئے لوگ نے جنہاں نوں آل محمد دی کچہری نصیب ہے میں تانوں ہزاراں دا سمیں کے پڑھ رہا ہاں بندے کم ہون کم ظرف نہ ہون ستر میڈی وڈی آکواں ہاتھ تہاڈے لوکاراں چوں انجے بہر اٹھ جانے نے سردی ختم ہو جانی ہے آل محمد دا ذکر اللہ دا ذکر ہے خوش نصیب ہے تو بارگاہ دے اندر آنا ہے میں سیداں باوجو ممبر تے کھڑا ستویں پوچھ تو بہن بھرا دا ذاکر آ جے ذکر چایا کر پھر چپ نہ بیٹھا کوئی علی تے علی دے پتراں دی گل کرے زبان ہلائی کر ہاتھ چایا کر اسا دنیا دسنا ہے چنگی کھاد نہ ہوے فصل خراب ہے علی نہ ہوے نسل خراب ہے ہاتھ اٹھے علی دے شاباش ہاتھ اچھے کر مل کے بولو ہے علی جن کے دراز مالک راضی ہوے چنگی کھاد نہ ہوئے فصل خراب جی علی نہ ہوئے علی بڑا ضروری ہے علی تے پتر بڑے ضروری نے آج اتراج مادی ثانی مرشد بغیر انتظار کرائے میں 71 قصیدے دی پڑھدا تے او دے بعد ایک اور قصیدہ تے مڑ طالب دعا لین جانے کتنا پڑھنا ہے اچھا بسم اللہ چلو ٹھیک ہے جی ترائے جماعت یوسانی یہ دن مخصوص نے پاک سیدہ سلام اللہ علیہ دے حوالے نال اچھا ایک بات کرنا کیونکہ میری ذاکری ہے ہی لفظاں دی تے ایک میرا اپنی انداز ہے ہر ذاکر دی ایک وکھری بات ہوں دی میں جدو ہی ممبر دے پڑے علمت دے درمیان کھڑا ایک گل وکھری کیتی ہے ایک نواں تخیل ایک نواں موضوع اچھا بیٹی ساری توجہ کرنی ہے دو چیزاں میرے موضوع چن ایک بیٹی اور ایک ماں بیٹی ہوندی ہے رحمت انج گل ہے کی ہوندی ہے بیٹی پچھلی بولیا کی ہوندی ہے بیٹی بیٹی گھر پیدا ہوئے بیٹی ہے خدا دی رحمت 70 پہلی پڑھواں نارنگ سیدہ نہ بولے تا کون بولے پیر عاطف شاہ جی مینوں ممبر دی عزت دی قسم ہے بیٹی ہوندی ہے رحمت تے نارنگ والے مینوں سوچ کے دس جیڑی رحمت تلے العالمین دے گھر رحمت بن کے نازل ہوے اونوں بتول آ دینا ہائے صدقے جاواں ہا چا دین والی والے جن کے دراز ہون جیڑی بی بی رحمت تلے العالمین دے گھر اللہ اکبر جیڑی کلی رحمت دے گھر رحمت بن کے آوے صدقے جاواں میں صدقے جاواں جی جیڑی رحمت دے گھر رحمت بن کے آوے اس بی بی نوں آدن جی بطول بیٹی دا مقام دوسرا ماں انج گل ہے جنت کہندے قدماں چ بولو کہندے قدماں چ ماں دے قدماں چ 70 میں آرام نال آکھنی ہے میں ٹر جانا پیچھے سوچیے رباب بخاری کیڈا وڈا معیار بڑیا سین دا جنت کہندے قدماں چ ماں دے قدماں چ تیری میری جنت ہے ماں دے قدماں چ اساں نفسانیاں گناہگاراں انساناں تیری میری جنت ہے ماں دے قدماں تے نعرہ لیا جیڑی جنت دے سرداراں دی جنت ہووے جنت دے سرداراں دی جنت جیں دے پیراں چ ہووے اونوں بطولا دینا بولے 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 زبان ہلائے بھائی سبحان اللہ حیدری کیڈا وڈا مقام ہے سین دا کوئی نہیں دس سکدا بطول کیا ہے پوچھا مقام فاطمہ کہنے لگا فقیر خدا ہوئے تو بتائیں گے سیدہ کیا ہے آئیو میں صدقے جاواں جڑا بولے اودا ممنون ہاں تھوڑا تھوڑا میرے نال سفر کر یار خدا ہوئے تو بتائیں گے سیدہ کیا ہے اے اللہ دس سکدا ہے بطول کیا ہے رسول ہی دس سکدا ہے بطول ایک قصیدہ شروع کریے بابا جی نے قصیدہ تواڈے ویر نے 2 سال پہلے شروع کیتا پورے ملک وچ تے ملک دے کافی ذاکرہ تلاوت کیتا پاک کیونکہ ایک ایک لفظ اور بابا جی میری 7 سالہ ذاکری علمہ دے سامنے کھلاں میرا پسندیدہ قصیدہ بسم اللہ میرا اپنا فیوریٹ قصیدہ تے مجلس تو ہٹ کے کدی کدی میرا دل ہوے بھائی میں کوئی چنگا قصیدہ پڑھا یا سنا تو میں خود ہی تلاوت کر لینا ہے قصیدہ کیونکہ ایک ایک لفظ انجے چنے ہوئے ہے بڑے قیمتی موتی میں جناب دیا جھولیاں پاؤں پاک سیدہ دی دہلیز تے اچھا ایک بات اور کراں اجازت مرشد سلیمان دے رہے ہیں دروازہ سیدہ تے جھاڑو کولو بندہ گزریا ہے تے ہاتھ کھول جانے تہاڈے بندہ گزریا اس نے کہا سلیمان اے کیڑی جائے سلیمان آ کیا سدرۃ المنتہا
نہیں پیچھے نہیں رہنا سدرت ال اوزا کے سلیمان ہوتا چوتھی آسمان تے اے زمین نہیں تو آتا ہے سدرت المنتہا سلیمان آکیا فرق اتنا ہے اتھے جبریل رکھ دائے اتھے بطول دا بابا رکھ میں دائے آئے کیڈا وڈا مقامی دیلی دے بطول دا سبحان اللہ مرشید اتھے جبریل رکھ دا اتھے خود نبی رکھ دا جس بی بی دے دروازے دے مقام ہوئے سلیمان دس سکتے جیڑا محمد دی دھی دے گھر دا دروازہ ہے مجلس سے ایک مقصد دنائیں کچھ لے کے جا گھر اور ایک بات میری یاد رکھی ہے ہر عبادت دی قبولیت دی شرط ہی ادب انجے نہیں نامے دامے درجے تے گئے علی دے نوکر ادب ویکھی سلیمان اے جیڑا بتول دی چوکھٹ ہے محمد دی دھی دے گھر دا دروازہ ہے اے کیڑی لکڑی دے سلیمان آدھا ہے میں تا 40 سال اکھ چاہ کے ڈٹھے ہی نہیں آئے بولو یار تھوڑا سا مات بلند کریں میں 40 سال میں نو تا دروازے دے رنگ دے ہی نہیں پتا ایڈا وڈا مقام ہوئے تے تاں دامے درجے مل دیں تاں ہی تا نبی کہن دیں تو میری آلی چوئیں تاں ہی تا بطول جی بی بی چاچا بلندی ہے ایڈا وڈا مقام ہے دو جی دیر نہ ہو جائے پاک سید آدھی دہلیز دے بابا جی اپنا متھا رکھ کے جیڑی گل کیتی ہے پڑھیے یہ تھوڑے نوکر قصیدہ پڑھے ہے پورے ملک وچ پڑھے ہے اور ملک دے کافی ذاکرہ نے پڑھے ہے شروع کریے جی میں کہ تو نے زارا وہ شان پائی ہے تیرے آنگن میں کبریا تجھے خیر ہوئے بابا جی ایک ایک لفظ قیمتی تو نے زارا وہ شان پائی ہے تیرے آنگن میں کبریائی ہے تیرے آنگن میں کبری کتنا بولے گا بابا تھوڑا مجمع تیرے آنگن میں کبری آئی ہے جس کو تو ہی دلوگ کہتے ہیں تیرے شبیر نے بچائی کی پڑا میں بطول میں آ رہے ہیں سبحان اللہ مالک راضی ہوئے مالک راضی ہوئے جی مرشد جس کو توحید میں وکھرے رنگ جی بطول پڑھ کے جاسا لوگ کہتے ہیں تیرے شبیر نے بچائی ہے بابا جی بندے سوچ دیں بطول سین دیں عظمتنو بول کے ہی نہ سوچیں بطول تیری سمجھ سے نہیں بطول ملیکہ دی سمجھ سے نہیں آسکتی تو انسان ہے تو خاکی ہیں بابا شیر بڑا وڈا پڑھوں تو تتھو دعا لوں بابا جی پاک سید آدھی دلیز تے متھا رکھے میں کہ بی بی کیڑے جھلے نو بندے کیڑے کمزار فینو لوگ جیڑا تو اڈا شان نہیں سمجھ سکتے میں سین دی دلیز تے متھا رکھے بی بی دی کنیز دا مقام پڑے آیا کیا بتاؤں تو کتنی آ ہاتھ اٹھے علی آلے دا مالک راضی ہوئے مالک راضی ہوئے جنہیں کی طرح زمان بھائی آئے ہائے میں صدقے جاواں یا علی آلی مالک راضی ہوئے جیندی کنیز دے مقام ہوئے یار جی میں نو کراں کیا بتاؤں تو کتنی آلہ ہے پسرِ مریم نہ پہنچ پا اے وہاں تیری فیضا کی بادشاہی مالک راضی ہوئے سبحان اللہ جی ہاں تجھے کرو حیدری
میں عزت کہہ جاواں جی پسرے مریم نہ پہنچ پائے وہاں تیری فضا کی اللہ اکبر تیری فضا کی شیر پڑھیے جی سر میں شیر پڑھوں ہاں تے تسی ذرا مجمع نو پڑھنا ہے مینوں وہ بندہ دسنا ہے جڑا سہ لیندا ہوے جڑا کہ میں ٹکر بتول دے پتراں دا کھانا تے پھر 70 تے میرا سر ہل گیا ہے بابا مرشد میں آیا کیوں ہاں میں انہاں دے جگر وچ داد لین لگا رزق کہندا رزق کون دیندا ہے بولو اے جڑے منہ گھٹی بیٹھے ہو تسی انگلینڈ وچ آئے بیٹھے ہو بولو کرم والے ہو کون دیندا ہے رزق سارے بولو کون دیندا ہے رزق کون دیندا ہے جی تے ونڈیندا کون ہے کون جے رزق ونڈنے نا علی مرشد مہری جے تک زندگی گئے تہاڈے حکماں دی تعمیل ہو سی لیکن آندے سال ترائے جما دی اسانی تک اے 70 تہاڈے دلاں تے لکھی رہنی ہے رزق کون دیندا ہے تے ونڈیندا کون ہے جے علی ونڈنے تا وقت بتول دا مقام سن میں آکھیا پاک بی بی رزق جب مانتی کر علی سننا بتول دا معیار جی زندگی کے دراز ہو میں ہتھاں دی خیر ہوے میں کہ بی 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 رزق علی دین دین جی رزق علی دین دین پھر میری سین تیرا مقام تو ہور ہی وکھرا ہے رزق جب روٹی جہان لیتا ہے تو نے روٹی اسے کھلائی ہائے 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 صدقے جاواں اے ذری آو جی سبحان اللہ اس طالب بھائی راضی مرشد پیر میسا محمدانی اور بہو سریلا سید سید سریلے گھٹ ہوندے نے لیکن جڑے ہوندے نا او غضباں دے ہوندے تے بہو سریلا سید میرا ویر ہے نا جی اسی جا لے جی مالک عزت بخت بلند فرماون اور مالک دنیا دا وڈا ذاکر بنان اور انشاءاللہ بنن گے اور ہیں مالک زندگی دراز کرے مرشد راضی ہو جی چلو ٹھیک ہے تریہ شیر چھوڑوں ہم جی لیکن ہن پڑھدا اچھا چلو تریا پڑھ دے ہیں اچھا جی کن تے بسترا متھے تے محراب تے جیڑی سڑک تے ویسے بندے نو ڈک لے سن کھلو جا تینوں اللہ ملائیے شریعت جڑے بانی بنے ہوئے ہیں او انج اللہ نہیں ملنا انج شریعت نہیں ملنی تو باویں لمیاں تسبیاں پڑھ تینوں نہیں پتا شریعت ہے کیا میں پاک سیدہ پاک بتول دی چوکھٹ تے مت رکھ کے تے بی بی نال گل کیڑی کیتی ہے تو جو چاہتی ہے وہ مشیت ہے تیرا کردار ہی شریعت ہے کوئی تو بولے گا یار کوئی تو بولے گا مالک را دی ہوے انہاں ہتھاں دی خیر ہوے آ میں آکھے میری سین دنیا نو پتہ ہی نہیں آ تو جو چاہتی ہے وہ مشیت ہے تیرا کردار ہی شریعت ہے یہ جو بندے خدا سے
بتاؤ جی ازمان لگا کیا بات ہے تسیاں دیو سانو ہاتھ کھولنا جی مولا رضا دی سارے بولو مولا رضا دی اون پیرات شاہ جائے اجا تائیں سیری نہیں اللہ جائے او دی کیا بات ہے حقیقت گل ہے معصوم حکم دے بھرا دی او بسم اللہ جی ماشاءاللہ جی مولا دے زادار آئے تے عزت والے مدا خان بھائی جناب شہید عارف صاحب جنگ تو مولا دے بڑے مور والے مدا خان ہیں اور ایں مدا خان ہیں جویں بندے نو مدا خان ہونا چاہیے سائیاں دا مالک زندگی کی دراز کریں سرکار آ گئے ہو مالک عزت بخش بلند کرن شروع کریے جی ہے اجازت جڑے بندے اجے تک نہیں بول سکے میں اس کریم دا قصیدہ پہ پڑھدا اس کریم دا قصیدہ ایڈی وڈی گل کراں آزادار نہ بولے تا پھر باہر والے تا نہیں بولنا میں کہ اس کریم دا قصیدہ ایک پورے ملک دی حکومت جہاں دے حرم دے چڑھاوے نال چلے انہوں علی دا پتر رضا دینا آئے مانا نا بھائی مالک راضی ہوئے ان ہتھا دی خیروں میں ایک پورا ملک جہاں دے حرم دے چڑھاوے دا مقروض ہوئے انہوں آتے نے مولا انہوں کیا دیں جی مولا رضا پوری توجہ کرنی ہے جہاں اس رضا نو بنائے اس کی بیریا کی کیا بات ہے کربلا دے زوار تے جہاں دے زوار اچ علی ہوویں اے شاید آرے بھائی تسی تے گئے ہو مولا سارے لے جاوے کریم سارے لجپال ہی سارے لیکن مشہد اللہ بادشاہ کوئی جگ تو وکھرا کریم ہے کوئی جگ تو وکھرا لجپال ہے بھائی جان بورے والا دو ربیع الاول پیر عمران کاظمی دی مجلس تے بابا جی میں ستر آکھی تے پنڈال عرشاں دی سیر کیتی ستر ایڈی وڈی پڑھا ایک دعویٰ کروں ہاں دعوے واسطے دلیل چاہی دیئے کوئی بندہ ایسا مینوں دس سکدے ہو جیڑا چوک وچ کھڑو کے روڈ تے کھلو کے آکھے میں جینے جنت ویکھی کوئی آکھے گا تو اتھو علاوہ کوئی آکھے گا ہر کسے آکھنا ہے بھائی پہلے مرنا ہے اگے جانا ہے حساب کتاب ہو سی معاشر دا میدان لگ سی تے اتھے فیصلہ ہونا ہے بھائی کون کدے گیا کون کدے
جے تساں ایڈے خوش نصیب ہونا ہن جے ہاتھ نہیں چایا ہے شیر تے واجبن ہاتھ چسیا تساں ایڈے خوش نصیب بھائی جان میں مولا دے منظور نظر سریلے زاکراں دی موجودگی چ غازی دے علمت درمیان غازی دے پاری 70 رکھا بابا بندہ سر ہلا جے میں آئی دے بعد نارنگا سہی نہیں جے میں آیا تو بابا عاطف شاہ مجمعی ال تکیو بندہ دسی جے سر نہ ہلے جے ہاتھ نہ اٹھیا ممبر تے کھڑ کے 14 دی کچہری چ ارباب بخاری تن جینے جنت لکھا ہوئے ہاں بھائی جنت دی سارے تیاری کر مولا رضا دی زواری کر ہاتھ ویکھ لی والے دے سبحان اللہ ہاتھ چے ہے نری مالک راضی ہوئے جنت دی سارے تیاری کرو مولا رضا دی بس ڈھیر پڑ گیا کیونکہ اج اترا جمع دی اسانی بابو جی شہادت نہیں ایک دکھ میں دو دن پہلے ایک وین لکھیا اور شاید بھائی اس سین کو اتنی مہر لائی پہلی مجلس جی کہ ہر ازادار مسلمان رنن جڑے کلمہ نہیں پڑھ دے ایک بات کردا نارنگ سیدہ ہے مصیب دے عاشق لوگو اتنی اچھی ہائی کرے نال المومن تری ہائی دا گواہ بن جاوے سیدہ علماں دے درمیان کھڑا ممبر تے کھڑا جھولی چائی کھلاں میں دعا منگنی ہے آمین ہائے دے رنگ چاکھیں نارنگ سیدہ لیا دعا منگی کر شالہ کہ سردار دی دھی نو انہاں دا نوکر نہ مارے ہائے ہائے کرے ازادار دا ہائے کرے ہائے اتنی اچھی کرے نال اللہ ہائے دا گواہ بن جائے میں نوکر ہاں شالہ کہ سردار نوکر ہاں جی شالہ کہ سردار دی دھی نو انہاں دا نوکر نہ مارے جے ریت بے وفا ہو ونجے جے ریت بے وفا ہو ونجے وقت دعا منگی کر شاللہ سردار دی دھی دا کوئی بھرا ہووے سانو اکا گل روین دی ودیے جہن دا بھرا کوئی نہ یوں ویڑے چھوڑ کے مارے آنے جہن دے 18 بھران کدی کہیں بازار کدی کہیں بازار کدی کہیں بازار روحانیت مجلس سا ہاں دے تلق اپنے آپ تے سائیں دے دکھ تاری کرن نالے مینوں ممبر دی عزت دی قسم ہے ایک قافلہ گیا بھائی جان ملتان تو قافلہ گیا ایران زیارات تے او قبلہ نہ پہنچے مولا رضا شہنشاہ دی دری تے میں انہوں نے ذکر کیتا ہے نا اچھا ایک غریب جی مومن آئی بھائی شہد عارف یہ بات سمجھ آ گیا اسے 70 تے میرا مکان ہو جانی ہے ایک غریب جی سید آدم مومن مولا دا زوار سارے سلام کیتا او جی لگیا ہے نا تو اس پڑھیے زیارت جملہ سمجھیں تے زیارت دا پہلا لفظ آئی السلام علیکا میں نو ویکھی یا غریب الغربا تو رو سے کیویں نہیں انجے جالی تے ہاتھ رکھیاس آدھے مولا رضا تیرا سونے دا روز ہے تے غریب سڑوایا ہے غربت ویکھنی ہے بکیے ماں دی قبر ویکھ میں نو ممبر دی عزت دی قسم ہے آج بھی ایڈی غریب ہے کوئی قبر دا سلام ہی نہیں کرنا ہے اللہ ہے قبول کرے ادا نہ ہے مجلس شبیر اتنا رو پے چانا چاندا سو ہو را جاون محمد دی تیرے تے راضی ہو کے ٹر جائے جیڑا بندہ تینو آدھا ہے جو مجلس وچ ونج کے نہ رننا کر بتول دے حق تے بڑے بڑے سرمایہ ملت مارے گئے اہل تشیع دے بڑے بڑے علماء مارے گئے ذاکر مارے گئے جنہ بتول دا حق پڑیا بھائی جان اسی انجے نہیں روندے جڑیاں وسطے گھراں نو جندرے مار کے آندیاں کوئی بھرا نال آندی ہے کوئی پتر نال آندی ہے کوئی پیو نال آندی ہے جڑیاں ماواں بہناں مٹی تے آ کے روندیاں اسی انجے نہیں روندے آج دے بعد سید آدھا ہاتھ بدی کرنا آج دے بعد کوئی بندہ تین آکھے نا جو شبیر دی مجلس وچ ونج کے بتول دے دکھ تے کیوں رونے او دیو تے دو سوال کریں اس سوال وچ میری مجلس سوال دساں میں دا جتھے سرور درود پڑھدا در زارا نو کیوں جلایا امیر یو بندہ آ جائے ہائے نہیں کی پیر میسم نوکرم ہاتھ کھول ممی ازادار بے دلیل دی عبادت بابا سیدہ تیرا مہمان شبیر دا ذاکرہ اتنی اچھی ہائے کرے محمد دی تیرے تیرا زیوں کے ڈور جائے سوال ہے نا مسلمانہ دے نوکرم آ میری شین میں اگلی 70 رکھنی ہے میں پتہ نارنگ سیدہ مسیب دی عاشق لوگ ان کربلا بڑھ
سوال اوکھے میں نو ویکھے گا تینو سوال دی سمجھا سی میں نو ویکھ لدار ایک فری سارے میں نو ویکھو بات اتنی اچھی ہائے کرے ہیں محمد دی راضی ہو جائے پڑا ہاں بھائی جان جن کی تے رسول کھڑ دا او کو در بار کیوں کھڑا آیا یا زہرا یا زہرا نوکر نوکر لدار نوکر لدار میں نوکر جس لدار دیا ہتھ نیاں لکیراں دے اسے نماتم جیڑا گھر بدول دے دکھ نو روڑا اے میں ویدا کتنے ہتھ لماتم واسے بنائے سید دا وین کراں کراں دو وین معافی مانگیا لدار تو جڑیا دی یا علی میں نے پتراں دے سامنے ماریا میں آدی رہیا نہ مارا میرا پھر راج کوئی نہ بن گئی ہے کربلا یا زہرا نوکر سید جی بابا نوکر اللہ تیری ہائے قبول کرے زدار شالا دنیا دے کہے گا امین دروں میں سید آدھا مو گئی مجلس ایک ستر ہے یہ پڑھتا ستر دے سین دی مور ہر بندہ بارگاہ دے وچ اپنے گھر وچ پوڑی وچھیندا ہے شاہ جی پوڑی کیوں وچھدی ہے ہر بندہ پوڑی وچھیندا ہے اسا کربلا نو رویے تے ماواں تے دھیاں ویرا سیدا تیرا مہمان آ مورے گھراں نے دا فردا چھویں پشتو بہن برادا دا کنا پاشے دار منبر تے کھڑ کے میں آزاداراں کربلا تے مدینے دا فرق دسدا میں منبر دی عزت دی قسم ہے کربلا ماواں دے سامنے پتر مریندے رہے مدینے پتراں دے سامنے ماں مری میری اولاد چھوٹی ہے نوکرا جی جی بابا ہاتھ نہ منو بابا جیڑی آدھی نہ مارا میرا فراج کوئی نہ نوکرا بابا نوکرا دار نوکرا دار ایک لین بڑھتا یہ تو ہر اک بس پہ ممبر دی عزت دی قسم ہے اج تینوں سنیں دے ہی نہیں ذاکر اللہ محمد دی دے دکھ مینوں ممبر دی عزت دی قسم ہے سارے دکھ پڑھ دتے ونجن بندے مر جاون ایک روایت پڑھدا اس روایت دے بعد ماتم جانے پردے چ بیٹھو یا رات رون والا بارما جانے بھائی جان محمد دی خالی ولی محمد دی دھی دے ٹرن دے بعد علی بادشاہ مدینے دی اک گلی چا رہنا او نعرہ گالے حسن جی حسن ٹرداں دے کھبے حسین ٹرداں دے او سیدا امتیاں علی اک گلی دا موڑ ولے ہے جے پترا اکھی تے ہاتھ دیندے نا علی یادن حسن حسین علی جی بابا نال اکھی تے ہاتھ کیوں دیندے ہو حسنا دے سامنے او بندہ کھڑا ہے جے ساڈی ماں نو ماریا میں دریا نہ مر اودی اولاد چھوٹی ہے یا زہرا یا زہرا ادھر آئے مجلس حسین نوکر بابا بزرگ روندے بیٹھے نے بچے روندے بیٹھے نے جوان روندے بیٹھے نوکر زدار اللہ تیری ہائے قبول کرے موقع سے نانے دی قبر تے آئے حسن سران دیوں حسین لیتان دیوں حسن آدھے نانا نانا امیر پتر دا سلام میرا بھی سلام ہوے حسن آدھے نانا دعا منگنا یا ساڑی ماں بیمار ہے ہن بندہ شیعہ ہی نہیں جدا تو سینے تے نہ آوے حسین ہاتھ نہ بیادے حسن ویر امیر نو منگن دا والا ہی آندا میں غریبا میں دعا منگنا پیر عاطف شاہ جی حسن نانے دی قبر تے متھا مارے آیا حسین نانے دی قبر جھڑے آیا حسین آدھے نانا اما بیمار نہیں ساڑی ماں زخمی ہے سیدہ دے نانا ساتو چہرہ کیوں چھپے دیئے موقعی مجلس میرے حصے دی نوکر سید اللہ تیری ہائے قبول کرے اچھا نوکر میں نوکر آو بھائی سیدہ دا آخری سطر اس بابا جی مرسیے دی سونا رو پہ
میں وہ ستر پڑھدا جیڑی ستر میں ملک چ نہیں پڑھی پہلی دفعہ نارنگ سیدا پڑھدا تے مینوں ممبر دی عزت دی قسم اے سیدادہ ماتیاں دے ڈر تو نہیں پڑھی ہے بتول دے دکھ پڑھنے بڑے اوکھے نا انجے پیو دی قبر تے آئی تے بی بی کیتا ایک ہاتھ نال سلام رسول دن میری دی وستا مدینہ بابے دی شاہی ہے براواں دی شاہی ہے روندی کیوں ہویا مینوں ممبر دی عزت دی قسم اے پیو دی قبر تے جھڑی ہے حقل مار کیا دی ہے دھی دی سن صدا باب بچدی نہیں رضا بابا بخت اپنے گھر دا میں لوٹی دا ویکھیا ماتم کرنا نوکر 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 سن سے ہن جان بھاندان چین میں کوں آدان بابا میرے پتر میں مری دا ویکھیا کر ماتم حسرت علی دیا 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 مینوں ممبر دی عزت دی قسم اے سیدادہ آخری ستر ممبر عزت والے بھائی دے حوالے بھائی جان جلدی دے نال حسین دی ماں گھر ولی بی بی فضا روایت کریں دیر میں ڈٹھا ہے پہلی دفعہ ہاتھ پاسے تو اٹھے نا بی بی آ دیے فضا جلدی کر میری اولاد بلا اولاد بلائی گئی ہے محمدی دیدیاں اکھی نہ ان کوئی ساون دے بدل آئے نا میں سلام کروں ہوں پن لائی علی دی دھی تو بی بی دی آواز آندی ہے فضا میں نے خالی ولن نالو وڈا ارمان ہے اس ویل فضا دیے کیڑا ارمان محمد دی جنیے عقل مار کیا دیے حسن دے جنازے دے میں تیر ویکھایا اس دے کربلا دے وچ شبیر ویکھایا جی آکھا جی میں نو کرا فضا دیے خالی ولن نالو وڈا کیڑا ارمان عقل مار کیا دیے حسن دے جنازے دے میں تیر ویکھایا یا زہرا یا زہرا یا زہرا شالا ماما نصیب ہو شالا بہن نصیب ہو مالدار آخری جتر بجن بابا جی یہ گل حسن نال کی تھی آئے او ستر ہی جتھے مدینے دی نگری ہلی رسول قبر چرنا بی بی آدھی فضا جلدی کر ہن حسین تے آلیا بلا انج حسین بیٹھے آدھی بھائیوال بھین بیٹھیا بابا جی بھین دے ویدھیا محمد دی حسین دا گل چم دیئے ہاتھ پاسے تو چین دیئے گل چم دیئے زینب دی آواز آ دیئے اما ہاتھ پاسے تو چاہ کے پتر دا گل کیوں چم دیئے محمد دی رنیئے دھی دے پاسے وے کیا دیئے شمر کوں میں گل عید تے باندھا وے کھایا نیزے نال برکہ تے نالاندھا وے بی بی آ دیئے نہ حسین بچ جائے نہ تیری چادر بچ دیئے ماشاءاللہ جزاک اللہ دعا ہے مالک کائنات سید زادی کی زبان میں